حضرات محدثین نے مفسرین نے بڑی سونی وضاحت فرمائی، فرمایا کہ مال دے نال دولت دے نال پیسے دے نال کدی بھی عزت نہیں مل دی ہے۔ اگر پیسے دے نال عزت مل دی ہوندی، جائیداد دے نال عزت مل دی ہوندی، دولت دے نال عزت مل دی ہوندی، پھر نمرود پوری دنیا دا بادشاہ سی، پھر وہ سب تو زیادہ عزت والا ہوندا۔ نا او بھی ذلیل سی۔ اگر پیسے دے نال عزت مل دی ہوندی، فرعون بڑا پیسے والا سی، پھر او بھی عزت دار ہوندا۔ نا او بھی ذلیل ہے۔ اگر پیسے دے نال عزت مل دی ہوندی، قارون بڑا جناب والی امیر سی، بڑا خزانے دا مالک سی، لیکن او بھی ذلیل ہویا ہے، عزت نہیں ملی ہے۔ اگر پیسیاں دے نال عزت مل دی ہوندی، مکے دا سردار، کافران دا سردار ابو جہل بڑا امیر سی، انہوں بھی عزت مل جاندی۔ نا او بھی ذلیل ہو کے مرے آئے۔ پیسیاں دے نال اگر عزت مل دی ہوندی، پر یزید کو بھی تاج و تخت سی، پیسے سی، جائیداد سی، دولت سی، لیکن او بھی ذلیل ہو کے مرے آئے۔ اوے دنیا والے کدی بھی پیسے دے نال عزت نہیں مل دی ہے، اور عزت جدوں بھی ملے گی اور سونے محبوب دی غلامی دی اندر آ جاؤ، اللہ عزتاں عطا فرما چھڑے گا۔ نبی پاک دی غلامی دے اندر آ جاؤ، عزتاں ملن گیاں تانوں، یقین کرو قسم با خدا۔ ویکھو نا تسی جناب دور نہ جاؤ، لاہور دے قبرستان دے میانی قبرستان دے اندر غازی علم الدین شہید نو ویکھ لو، ہیں کوئی پیسہ چھرا خریدن جوگے بھی پیسے موجود نہیں سن، غربت دا عالم سی، لیکن جدو نبی دی عزت تے پہرا دیتا، حضور دی عزت تے پہرا دیتا، جناب اللہ نے ایسی عزت بلند کی تھی تا قیامت۔ اوتھے بڑے بڑے مجدد بھی گئے، بڑے بڑے محدث بھی گئے، بڑے بڑے مفسر بھی گئے، بڑے بڑے قاری قرآن بھی گئے، بڑے بڑے حافظ قرآن بھی گئے، اوتھے جا کے دعا بھی مانگ دے رہے نے، غازی علم الدین دی واسطے درجات دیاں دعاواں بھی مانگ دے رہے نے، درجات دی بلندیاں دیاں دعاواں بھی مانگ دے رہے نے، اور اوتھے بھلاں دے چڑھاوے بھی چڑھا کے آن دے رہے نے۔ اور وجہ کی ہے نبی دی عزت تے پیرا دیتا ہے، اللہ نے غازی علم الدین دی عزت نو قیامت تک بلند کر چھڑے۔ پتہ چلیا کہ عزت مال دولت پیسے دے اندر نہیں، عزت اگر ہے نبی پاک دی غلامی دے اندر ہے، حضور دی غلامی دے اندر ہے، قرآن دے نال جوڑ جاؤ، نبی دے فرمان دے نال جوڑ جاؤ، ایتھے بھی عزت ہے، اگاں بھی عزت ہے، اگاں بھی عزت ہے، اگاں بھی عزت ہے۔